بڑے ہی ادب دے نال گزارش کرانگا تھوڑے جے قریب ہو جاؤ تے بہت ہی چنگی بات ہے۔ اللہ پاک تہاڈا آنا بیٹھنا سننا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں تے ویسے سنن دے ارادے دے نال آیا سان تے میں آن لگا مالٹے کھا کے آیا تہاڈے لئی ہن لیاونے نے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله یا الہی جب تک میرے جسم میں جان رہے الہی میری یہ تمنا ہے کہ میری زبان پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے مولا تو کریم ہے تیری ذات تو سب سے عظیم ہے الہی تمنا ہے کہ تعلیم قرآن عام کر جاؤں
میرے مولا مل جائے توفیق تو خدمت اسلام کر جاؤں محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبی کہیے محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبی کہیے خدا کے بعد بس وہ ہیں پھر اس کے بعد کیا کہیے شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری عزت شان مقام رفعت بلندی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر لجپال غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید انگنت لا تعداد بے حد و بے حساب درود و سلام امام الحرمین سید الثقلین امام اعظم امام الہدا سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات زی وقار اللہ دے حضور دعا گو ہاں کہ تسا مغرب دی نماز تو بعد اس مسجد دی اندر تشریف فرماؤ اللہ تو ہڈا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑھے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے نبی پاک علیہ السلام نو اللہ رب العالمین نے کئی نام عطا فرمائے نے جنہ دے اندروں دو نام ایسے نے جڑے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقیقی نام نے اور آپ دے صفاتی نام بے شمار نے قرآن مجید دے اندر اور احادیث مبارکہ دے اندر انہاں دی وضاحت موجود ہے نبی پاک علیہ السلام دے حقیقی نامہ دے اندروں جو سب تو پہلا اور جس نام نو اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر 4 مقامات تے بیان فرمایا اور انہاں 4 مقامات تے اللہ دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام ذکر کرن تو بعد اللہ پاک نے بڑے ہی اہم مسئلے بیان فرمائے نے اللہ کو لو دعا کرو جے میں نبی پاک علیہ السلام دا نام مٹھے آپ دا نام آل ہے آپ دا نام عرف ہے ایویں میرے مصطفیٰ دا مشن بھی آل ہے آپ دی آمد دا مقصد بھی آل ہے آپ علیہ السلام دی نبوت اور ختم نبوت بھی آل ہے آپ دے اصحاب بھی آلہ نبی پاک علیہ السلام دی کتاب قرآن مجید بھی آلہ آپ دی امت بھی آلہ آپ علیہ
الصلاۃ والسلام نو اللہ رب العالمین نے جو چیزاں عطا کیتیاں نے او بڑیاں عرفات اعلیٰ نے. نبی پاک علیہ الصلاۃ والسلام دا نام محمد دا میں چند منٹاں دی اندر جو میں نو دیتے گئے نے اللہ دی توفیق نال میں عرض کرانگا کہ نام محمد کی چیز ہے. محمد ذرا جدوں زبان تے آئے نا تے گج وج کے محبت نال ذوق نال شوق نال نبی پاک علیہ الصلاۃ والسلام تے درود پاک پڑھ لینے. اللہ دی توفیق نال اللہ سانو مدینہ پاک جا کے نبی پاک دے روضہ اطہر دے سامنے جا کے درود پاک پڑھن دی توفیق نصیب فرمائے. نبی پاک علیہ السلام دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے دا معنی کی ہے, اے دا مطلب کی ہے, اے دا مطلب تے اے دا معنی عام سادہ لو زبان دے اندر سمجھانا چاہنا کہ جے دے اپنے بھی تعریف کرن, بیگانے بھی تعریف کرن, سجن بھی تعریف کرن, دشمن بھی تعریف کرن, آسمان والے بھی تعریف کرن, فرشتے اور اللہ دیاں دیگر مخلوقات جے دیاں تعریف کرن, زمین والے اور زمین دیاں تیواں دے اندر مخلوقات جے دا نام اور جے دی تعریف کیتی جائے, مشرق والے, مغرب والے, شرق والے, غرب والے جے دیاں تعریفہ کرن او نانو محمد کیا جاندے صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دا جو میں مقام سورہ الفتح دے اندروں پڑھے ہے, اس مقام دے اندر اللہ رب العالمین نے جتھے میرے مصطفیٰ دا تذکرہ کیتے ہے نال نبی پاک دے صحابہ دا تذکرہ کیتے ہے. اے دی چیک کٹ کر دیو جی, چیک اے دی کٹ کر دیو, کوئی نہیں اتھے سمجھ آئے گی انشاءاللہ اللہ دی رحمت نال بندیانو. اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا نام پاک بیان فرمایا محمد, اور نالی اللہ پاک نے آپ دا منصب بیان فرمایا رسول اللہ. نبی پاک دا منصب بیان فرما دیتا ہے. اے اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم رسول کیسے نے؟ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو جو عزت عظمت عطا فرمائیے نا, او لوگوں کائنات دی اندر رہنے والوں تمام نبی آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ پیغمبر علیہ السلام تک نام دی اندر کوئی مقابلہ کر سکتے نبی پاک علیہ السلام دا نہ اوصاف دی اندر کوئی مقابلہ کر سکتے. یہ تے اللہ رب العالمین نے خود اپنے کلام پاک دی اندر بیان فرمایا میں جنوں عزت عطا کر دیا, جنوں عظمت عطا کر دیا, میرے قبضے قدرت دی اندر مال کے کائنات دا قرآن اعلان فرما رہی ہے. اللہ فرماندے نے تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات وآتینا عیسی ابن مریم البینات وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ. اللہ رب العالمین نے کلام پاک دی اندر ارشاد فرمایا میں اللہ فرماندے نے جنوں چاہنا وا میں رسولہ دی اندروں عظمتہ عطا کر دینا,
دینا وا اللہ رب العالمین دے کئی انبیاء نے کئی رسول نے انہاں رسولاں دی اندروں اللہ پاک نے 23 پیغمبران دا یا 24 پیغمبران دا قرآن مجید دے اندر تذکرہ بیان فرمایا نام ذکر فرمائے نے اور انہاں دے اندروں اللہ رب العالمین نے انہاں 23-24 پیغمبران دے اندروں رسولاں دے اندروں اللہ رب العالمین نے 5 نو عظمتاں عطا فرمائیاں نے جنہاں نو اولو العظم کیا جامد ہے غور کر اگر چاندی ہو آپس دی اندر محبتاں ود جان اگر چاندی ہو آپس دی اندر رشتہ داریاں ود جان چاندی ہو آپس دی اندر تعلقات مضبوط ہو جان چاندی ہو اسلام دی دعوت عام ہو جائے فرمایا پھر لوگاں نو بلایا کرو انہاں دی دعوت کریا کرو اللہ اکبر انہاں نو اپنے دسترخوان تے بلایا کرو اللہ اللہ جدوں تواڈے دسترخوان تے آ جان گے نا فرمایا پھر تو ہاڑی محبت دی اندر گرفتار ہو جان گے دوسرا طریقہ نبی پاک علیہ السلام دا اس حدیث پاک دی اندر تیسرا طریقہ نبی پاک علیہ السلام نے فرمایا وَاسِلُ الْأَرْحَامِ فرمایا او لوگوں صلہ رحمی کرنی ہے معاف کر دینے بڑے بڑے جناب والا سالاں دے اور فرمایا لمبیاں لمبیاں لڑائیاں لڑنے والے بڑیاں بڑیاں جنگاں لڑنے والے فرمایا انہاں نو بھی معاف کر دینا ہے غور کرنا توجہ کرنا وَاسِلُ الْأَرْحَامِ آج تے بھائی بہن نو معاف کرن لئی تیار نہیں باپ اپنے بیٹے نو معاف کرن واسطے تیار نہیں بیٹا اپنے باپ نو معاف کرن واسطے تیار نہیں سجن بیلی یار نو معاف کرن لی تیار نہیں پائی پائی نو تیار نہیں معاف کرن واسطے ماں بیٹی نو تیار نہیں معاف کرن واسطے وجہ کی ہے ساسی اسلام تو دور ہو گئے دین تو دور ہو گئے نبی پاک دی تعلیمات تو دور ہو گئے آقا دے مشن تو دور ہو گئے نبی پاک دا کلمہ تے پڑھی ہے آقا دا نام تے لیا ہے پہلے جناب چمے ہیں پھر اکھاں تے لائے ہے بڑی محبت کی تھی ہے نبی پاک دے نام دے نال لیکن نبی پاک دا مقصد بھول گئے نبی پاک دی آمد دا مشن بھول گئے غور کرنا توجہ کرنا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا وَاسِلُ الْأَرْحَامِ او لوگوں معاف کر دینا ہے اسی انتظار کرنے ہیں کدوں اے دی روح نکلے اے دے سا مکن فرمایا پھر انہوں نلایا جائے پھر انہوں کفنایا جائے کفن پوایا جائے پھر چار پائیتے اٹھایا جائے پھر قبرستان دی اندر لجایا جائے جدوں اے مر جائے گا نا جدوں اے دے سا مک جان گے نا جدوں چٹا کفن پا کے سامنے آ جائے گا نا آکڑ کے پیا ہوئے گا تیرے سلام دا جواب بھی نہیں دے سکے گا اسی انتظار کرنے اس ویلے دا اسی انہوں اودوں معاف کرانگے جدوں اے دا آخری ویلا آگئی ہے لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا محبتاں کریا کرو وَاسِلُ الْأَرْحَامِ پنڈاں دیاں جناب والا برادریاں دیاں لڑائیاں پنڈاں دے چگڑے اللہ اکبر قتلاں دے قتل نسلاں در نسلاں ختم ہو گئیاں اسے وجہ نال کہ سانو کسی نے سبق ہی نہیں دیتا کہ نبی پاک نے مکے تو آگے مدینے دی اندر سب تو پہلا پیغام کی دیتا ہے وَاسِلُ الْأَرْحَامِ فرمایا محبتاں جڑیاں نے نا انہاں نو عام کر دیا جے آؤ ذرا غور کریں آجے چونتھی چیز حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے نبی پاک علیہ السلام نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ جدوں لوگ ستے ہون تو مسلح مل کے بیٹھا ہوئے جدوں لوگ اپنے خواب خواہاں دی اندر تو اپنے رب نال رشتہ مضبوط کر لے اللہ اللہ او ویلا کیڑا ویلا ہوئے گا جس وقت اللہ پاک آسمان دنیا تے آ جان گے او بندیا اللہ تیری محبت دی اندر اللہ پاک عرش معلا تو اللہ اکبر پہلے آسمان تے پہنچ گئے نے تو اپنے بستر
بستر تو اپنے مسلے تک نہیں پہنچیا۔ اللہ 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 دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ اللہ آوازاں دیندے نے آسمانہ تو، فرمایا حل من مستشفین، ہے کوئی میرے کولوں شفاواں منگن والا؟ دعاواں کرنے یا جناب، پتہ نہیں قبول ہون کے نہ ہون، شفاواں واسطے دعاواں کرنے یا ڈاکٹراں دیاں منتاں کرنے یا میڈیکل سٹور تے جا کے کہنے یا یار پیسے تھوڑے نے دعائی دے دے، منتاں کرنے یا میڈیکل سٹور والے دیاں ڈاکٹر دیاں منتاں کرنے یا، لیکن ایک منتر لا جڑے نا مسلے تے بے کے جے رب نو کر چھڑے۔ اللہ فرماندے نے حل من مستشفین، ہے کوئی میرے کولوں شفا منگن والا؟ میں انہوں شفا عطا کر دیا۔ حل من مسترزقین، فرمایا ہے کوئی میرے کولوں رزق منگن والا؟ میں انہوں رزق عطا کر دیا۔ فرمایا حل من مستشفین، اللہ اکبر کبیرہ، فرمایا ہے کوئی اپنے گناہاں دی؟ فرمایا حل من مستغفرین، ہے کوئی اپنے گناہاں دی میرے کولوں معافی منگنے والا؟ میں او دے گناہاں تے معافی دا کلم پھیر دیا۔ اللہ اللہ، یہ نبی پاک دا مشن ہے جڑا نبی پاک نے سانو دسی ہے۔ اس مشن دے مطابق اپنی زندگی بنا۔ اگر چاہنے نبی پاک علیہ السلام نال محبت کرنے، فرمایا نبی پاک دے مشن نال بھی محبت کر، پھر مقصد پورا ہوئے گا۔ محمد رسول اللہ، کلمے دا مقصد پھر پورا ہوئے گا۔ اگر نبی پاک دی بات نال بھی محبت کرے، میرے تے قاری القرآن وکیل صحابہ قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ فیصلہ آبادی فرمایا کر دے سن، جیدہ کلمہ پڑھی دے او دے پیچھے لگی دے، جیدہ کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے، جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیئے، جیدہ کلمہ پڑھی دے او دی بات منی دیئے، جیدہ کلمہ پڑھی دے او دے نال محبت کری دیئے۔ محبت دا تقاضا اے ہے جناب والا نبی پاک دی ایک ایک ادا نو اپنایا جائے۔ جڑا بندہ نبی پاک دیاں اداواں نو اپنائے گا، کل قیامت والے دن اللہ اپنے محبوب دا ساتھ نصیب کر چھڑے گا۔ چاندے ہو نبی پاک دا ساتھ ملے؟ تے نبی پاک علیہ السلام دا ایک صحابی ہے، کہنے لگے اللہ دے محبوب پیغمبر دل کر دے قیامت دا دن ہوئے تے اللہ تو اڈا ساتھ میں نو نصیب کر دے۔ اللہ دے نبی، اللہ پاک اگر سانو جنت دی اندر بھیج بھی دے گا، سانو اپنے رب دی رحمت تے کامل یقین ہے، اللہ سانو جنت اندر انشاءاللہ بھیج ہی دے گا، لیکن اللہ دے نبی جی تو اڈا منصب دیکھنا، اپنا مقام دیکھنا، تے کوئی بات مل دی جوڑ دی رل دی مل دی نظر نہیں ہوں دی۔ اللہ دے نبی تسی انبیاء دی صاف اندر ہو گے، تسی اعلیٰ عرفہ مقام تے ہو گے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا پیاریا اگر میرا ساتھ چاہنا ہے تے پھر سجدے زیادہ کریا۔ اے نہیں کہ ہن سجدے تے سجدہ، سجدے تے سجدہ، اس سجدیاں تو مراد اے ہے فرض نمازاں تے او نے جڑیاں پڑھنیاں نے، اینا دے نال نال نفلی نمازاں دا بھی اہتمام کریا کر۔ زیادہ سجدیاں تو مراد محدثین نے نفلی عبادت بیان کیتی ہے، زیادہ نوافل پڑھ لے، اگر وضو کیتا ہے تحیت الوضو دے نفل ادا کر، مسجد اندر داخل ہوئے ہیں تحیت المسجد دے نفل ادا کر، کدی کدی سرگی ویلے اٹھ جایا کر، رب نو منا لیا کر، اللہ تینو رزق بھی عطا کرے گا، اللہ تیرے مال و جان اندر برکتاں بھی عطا کرے گا، لمبیاں لمبیاں بیماریاں نے تے شفاواں بھی اللہ عطا کر چھڑے گا۔ اگر گناہاں نہ لت پت ہو گیا ہے تے اللہ معاف بھی کر چھڑے گا۔
اللہ دے حضور دعا گو ہاں اللہ جو میں بیان کیتا ہے اپنی بارگاہ اندر قبول فرمائے میرے سمیت اللہ سانو ساریاں نو عمل کرنے دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ یہ تھے محترم جناب حضرت مولانا عبدالحفیظ صاحب رشید آبادی، بڑے ہی پیارے انداز میں آپ کو واعظ و نصیحت فرما رہے تھے۔ اللہ پاک مجھے اور آپ کو اس پہ عمل کی توفیق عطا فرمائے۔